شرک و بدعت دے فتوی لان والی قوم نال گل نہیں کردا اج ماں باپ واسطے بخشش دی دعا کرنا شرک و بدعت نہیں ہے آخر میرے نبی دی حدیث تے ثابت ہو گیا اپنے ماں باپ پہ جان تو بعد اولاد پہ حق ہے کہ اپنے ماں باپ واسطے بخشش دی دعا کرے ربی غفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اپنے ماں باپ واسطے ہاتھ اٹھا کے ہر بس تقریر ختم ہونے دے قریب ہے اپنے ماں باپ واسطے بخشش دی دعا کرے ہر نماز چرچ کرے اللہ میں لوریاں دین والی ماں دی بخشش کر رہے اللہ منتا کر کے مینوں پالن والے میرے باپ دی بخشش کر لے اے میرے ربا میری ماں دی قبر نو جنت دا باغ بنا میرے بابے دی قبر نو جنت دا باغ بنا خدا را جوانو اج کدے آدے باپ دے سامنے اچھی نہ بولیا جے